نکلے۔ 3 وجے ول باہر ہوؤگا۔ پہلا؟ پہلا۔ پہلا ول۔ تے ایہہ منہ دے اندر کدوں جاؤگا؟ ایہہ 3 وج کے 1 منٹ تے۔ 3 وج کے 1 منٹ تے نہیں جی۔ 8100 جمع 6500۔ ہاں۔ جمع 2500۔ ایہہ ہو گیا 17,100 ہو گیا۔ لو جی، 17,100 روپیہ ہو گیا جلیبیاں دا۔ گل نہ کوئی ہیگی۔ لے۔ بس، تھلے نا جی۔ ساہ ہی اوکھا ہویا، باقی تاں ٹھیک آ۔ چل، چل، چل۔ چھوہارے، شاہی میوہ، قلفہ ٹافیاں، آہ وا مکھانے۔ مکھانے، تاں آہ سونف۔ گلھاں میں توں لال کڈھیاں۔ اُرے نوں آئیں نا ماڑا جیہا، اُرے نوں ہو، اُرے نوں تاں ہو۔ یقین من جا، ویڈیو تائے نے ویکھ لئی نا، تیرے ڈانگاں پھیرنیاں، اوہنے کہنا توں آپدے نال بھائے سی سارے۔ گل سن لے میری، جنے پیسے والی مسہری توں مینوں کہی آ، اونیاں دے وچ ہی اوہ سجا کے دینی، فل ڈبل لا دے۔ ٹھیک۔ لو جی، پیسے تیرے اوہی ای، تاں سمپل تیری چوائس آ۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم اج دے نویں ولاگ چ، سواگت آ، جی آیاں نوں آکھدے آں اج دے نویں ولاگ چ، اک نویں ویڈیو چ۔ تے اج دا دن کافی زیادہ خاص آ، کیونکہ کل توں اپنی ہو جانی آ مہندی سٹارٹ۔ کل نوں پراپر ویاہ جیہڑا وا شروع ہو جانا وا، تاں جیہڑے کم شم رہندے آ اوہ اج ہی نبڑنے آ، کیونکہ تہانوں پتہ ویاہ دے دن دے وچ فیر کم نہیں نبڑدے، بھاجڑ بہتی ہوندی آ، بندے کھلر جاندے آسے پاسے۔ سو تاں کر کے کل منجے تاں بسترے لے آندے سی، بسترے ہو گئے ساڈے کول وادھو، کیونکہ پروہنے کجھ آؤنے سی تاں اوہ نہیں آئے۔ ایہہ آ وی ہوپ فلی اج سارے پروہنے آ جان گے، اج بسترے اپنے گھٹ جانے آ۔ ہاں، لیاؤنے پینے آپاں نوں۔ سو ایہدے وچ اج جیہڑی آ مسہری والا سی کم، اوہ اپنا رہ گیا۔ مسہری سجاؤنی آ منڈے ساڈے دی۔ آ منڈیا صاحب، پہلے ساریاں نوں سلام علیکم کہہ دے۔ وعلیکم السلام۔ سلام علیکم کہنا ای، ایہہ ہل گیا۔ لوکی کہندے ہوندے آ ویاہ توں بندہ بعد ہلدا، ایہہ پہلے ہل گیا۔ چلو خیر آ، کوئی نہیں، اللہ خیر سکھ رکھے۔ ٹھیک آ، اوداں ویسے دل تے نہیں تیرا گھم گھم کردا؟ یار میں سنیا سی، کہندے کہ جدوں ویاہ نیڑے آ جاندا نا، مطلب ایں ای ہوندا، ایہہ دن قریب آؤن والی گل ای آ، جیویں فرشتے چکن آؤن لگے آ۔ کمپلیکیٹڈ ہوندا نا سارا کجھ۔ اچھا، ویسے تینوں کداں لگ رہیا؟ کچھ نہیں، فی الحال تے بس آ کے ہووے۔ اچھا، ہووے۔ ہاں۔ نہیں، تھوڑا لگ نہیں رہیا کہ اوکھا اوکھا؟ ایکسپیرینس تھوڑا شیئر کر نا۔ بندہ قربانی the time ہوندا نا یا کچھ وی آ۔ ہاں، ہاں۔ تھوڑا تاں بہت ہوندا ہیگا بندے نوں، کی بننا۔ مطلب اوہ بکرے والی وائب آؤندی آ وی گھردیاں نے 28، 30 سال کھوا پیا کے وڈا کیتا اس دن واسطے۔ لائف چ چینج آؤنی ہیگی آ۔ ہاں، ایہہ تاں ہے، رسپانسیبل ہوئے دا بندہ۔ سو ایکسپیرینس سانوں سکھن نوں ملوگا ایہدے کولوں وی یار ویاہ توں پہلاں تے ویاہ توں بعد کی چینج آؤندا ہے، بندہ کنا کی رسپانسیبل ہوندا۔ پہلے بندہ آزاد ہوندا ہیگا وا، فیر بعد چ ایہہ گل نہیں رہنی ہیگی۔ ہاں، آزاد نہیں رہنا۔ ویسے آزاد تے توں ہن وی نہیں گا موجا۔ سیریسلی۔ ماڑا موٹا تے ہوندا بندہ، ماڑی موٹی ہیگی، اوہ وی نکل جاندی۔ ہاں، چلو خیر، اللہ خیر سکھ رکھے۔ تاں اج دا جیہڑا ولاگ آ، ویڈیو اج دی ہو گئی آ شروع۔ سو تسیں رہنا وا نال ہن جڑ کے۔ اج میں تحمل نال بولن دی کوشش کرنی آ، پر رولا نہیں بہتا پاؤنا، کیونکہ میں آپ بڑا تھکیا۔ کل جیہڑی میرے نال ماڑی ہوئی نا، میں سوں گیا، تھکیا ہی اینا سی۔ سو اج آپاں ردم نال، ترتیب نال، سلو سلو، آرام آرام نال کم کرنا۔ سو سب توں پہلے آپاں جانا ویر مسہری والے پاسے، اوہدے اج ہنے لازمی جانا وا۔ تے کنات ویرے تسیں لے کے آؤنی آ، ٹھیک آ؟ کنات لیا کے لاؤنی آ اوتھے اک پاسے، تاکہ اوہ اک روم آ، تاں پرے گھر شہر آ، بندے جیہڑے منڈے آؤنے آ، یار بیلی اوتھے بہہ جان گے اُرلے پاسے، اک ڈیرے داری والا نظام بنا دینے آں، اوتھے بہہ جان گے۔ تاں دوجا جلیبیاں دا سامان آپاں لے کے آؤنا۔ عبداللہ نے جانا میرے نال کہ توں جانا موجے؟ عبداللہ نے۔ میں تاں عبداللہ موٹا تہانوں وکھاؤنا۔ سو اوہدے نال اج آپاں جانا وا، سامان لیاؤنا جلیبیاں دا۔ اک ہور موٹا آ گیا۔ ہاں، اک ہور، رونق پوری لگے گی انشاءاللہ۔ تسیں ہوپ فلی انجوائے کرو گے اس چیز نوں۔ تاں ودھاؤنے آں ویڈیو نوں اگے، آ جاؤ۔ لو جی، چلے آں جلیبیاں دا سامان لین۔ ایہہ میرا یار پورا آ رہیا کیمرے چ کہ نہیں؟ ماشاءاللہ۔ ایہہ ماشاءاللہ جی پروہنے ساڈے آئے آ۔ کتھوں آئے بھائی تسیں؟ اسیں فورٹ عباس۔ ایہہ فورٹ عباس دے آ، روہی والے پاسیوں آئے آ۔ ہن میں تہانوں دسیا سی کہ آپاں روہی جانا وا، تاں آپاں، ہاں، بارڈر لائن دے کول۔ تہانوں پرے کی پیندا بھلا، انڈیا والے تہاڈے پاسے کی اے؟ راجستھان۔ آ میں گیا سی تاں اودوں وی اوہی حساب سی۔ تہاڈے قلعہ روہتاس سی، اوہ اودھر ای اے نا؟ ہاں، کول ای۔ ایہہ کیہڑے کیہڑے قلعے تہاڈے والے پاسے ہوندے آ؟ قلعہ دراوڑ آندا اے، پھلڑا آندا اے۔ ہاں۔ ہور اک منجھ آندا اے۔ اچھا۔ ہاں، تے مطلب اوہ جیپ ریلی ہوندی اے۔ جیپ ریلی، ہاں، اوتھے تاں تہاڈے والے پاسے ہوندی اے۔ سو اس واری اسیں آواں گے ویکھن۔ تے ہاں، ضرور۔ باقی انشاءاللہ ہن اسیں جاندے پئے آں چینی دا توڑا لیاؤنا، ٹھیک آ، میدہ لیاؤنا، گھیو لیاؤنا، جیہڑا جلیبیاں واسطے مین سامان آ۔ سو جلیبیاں والا جیہڑا نبڑ جوگا پکا پکا۔ سویرے 3 وجے دلہے دے کہن دے مطابق، دلہیا کنے وجے پہلا ول نکلے؟ 3 وجے ول باہر ہوؤگا۔ پہلا؟ پہلا۔ پہلا ول۔ تے ایہہ منہ دے اندر کدوں جاؤگا؟ ایہہ 3 وج کے 1 منٹ تے۔ 3 وج کے 1 منٹ تے؟ نہیں جی نہیں، ٹھنڈیاں کر کے کھانیاں۔ اینی دیر کتھے لا، 1 منٹ لا۔ آ ویکھاں ماشاءاللہ، اینی دیر تاں کدے لائی نہیں۔ 1 منٹ لا دا باہر ہویا۔ ہاں، سو اوہنوں آرڈر دتا اسی کہ بھائی 12 وجے آ کے اوہدی بھٹھی بھُٹھی تیار کر لینی آ۔ 3:30، سوری، 3 وجے پورے پہلا جیہڑا وال آ باہر آ جانا چاہیدا وا کڑاہی چوں۔ سو ہوپ فلی ودھیا ہوؤگا۔ سویر دا دن بہت بھاگاں والا چڑھے گا، اللہ خیر سکھ رکھے۔ موجاں والا بھاگاں والا ہے تے نہیں، بٹ اسی چاہندے آں وی دن بھاگاں والا چڑھ جاوے۔ تے باقی رہنا جڑ کے۔ ہن اسی چلے آں دکان تے، تے تہانوں اگلی اپڈیٹ دینے آں جا کے دکان تے۔ لیاؤنا وا؟ ہاں ہاں، سامان لے کے۔ ایہہ بھا جی تسی جانا؟ ایہہ آپاں سارے چلاں گے جی۔ اچھا جی۔ تے ایتھوں والے جیہڑے کم نبیڑنے آ؟ سامان لے کے آواں گے۔ ایتھوں والے وی نبیڑنے نا ہلے۔ ہلے چودھری بد میوہ بھرنا اے۔ اوہ کم کرنا۔ ہلے اوہنے چودھری صاحب نے بد میوہ نہیں بھریا۔ نہیں بھریا۔ میں 4 دن ہو گئے اوہنوں پٹن دا، میں یار بھر لئیے، پر اوہ 1 منٹ دا کم آ، اوہ 2 منٹ دا کم آ۔ میں چل ٹھیک آ۔ تاں ہن لگا پتا، ہن تاں آیا، کہندا ایہہ 2 دن لگ جاندے ہوندے آ بد بھردے ہوئے۔ بالکل جی۔ تیرے ویاہ دے وچ ہے سی؟ 4-5 گھنٹے تاں پکے نیں۔ 2 دن لگ جاندے سکون نال۔ نہیں، ہن تیرا بھرا بندہ وی 1000 سی، ایدھر 300 آ۔ ہاں جی۔ سو ایہہ وی حساب آ۔ اللہ خیر سکھ رکھے۔ ایتھوں فری ہو کے فیر جا کے مینوں لگدا بد ای بھرنی آ آپاں۔ پر نال جڑ کے رہنا، اج اگلیاں اپڈیٹاں کوئی نہیں گیاں۔ اج نال دی نال ای چلنا تسی، ٹھیک اے جی؟ سو آ جاؤ۔ چلو جی، سناؤ کداں؟ بڑا رنگ کڈھیا اج تے چٹا چٹیک۔ ہے ای آپاں چٹے آں، گورے۔ اچھا، توں کاہتوں ویکھدا؟ تینوں تاں میں کہیا ای نہیں۔ ہاں، توں کہہ میرا تاں رنگ وی چٹا نہیں ہیگا، توں شیشہ تے نہیں ویکھن لگ گیا سی؟ جیہڑے کام نوں میں نکل گیا۔ نہیں نہیں، لو جی آ گئے آں تے ہن لینے آں سامان۔ ہاں جی۔ ہاں جی۔ ویرے، اوہ کل منڈے نے دسیا سی کہ اوتھے لبھنا شہروں ای۔ شہروں لبھنا وا۔ ایہدے وچ ہن کی آ گیا وا؟ گلشن گھیو آ۔ اک گلشن دا گتا ہو گیا، اک چینی دی بوری ہو گئی، اک میدا 25 کلو ہو گیا۔ بس، تے رنگ کاڑھا ای شہروں لے لینا جا کے۔ شہروں لبھ جانا وا۔ تے بس نبڑ گیا فیر تاں جلیبیاں والا کم۔ بن گیا جی 8100 جمع 6500 جمع 2500۔ ایہہ ہو گیا 17,100 ہو گیا۔ لو جی، 17,100 روپیہ ہو گیا جلیبیاں دا۔ تے حلوائی نوں وکھرے دینے سی سویرے۔ اوہ تاں دینے دینا۔ اوہ 5000 اوہنے وکھرا لینا۔ ہیں؟ نہیں، بندہ ساڈے کول آپدا کاریگر آ۔ تسی بڑا رنگ چٹا کڈھی پھردے آ۔ چلو 400 دیو۔ لو جی، چینی دا توڑا وچ ہے جی۔ او کالیا، آ جا، آ جا، آ جا، بھجیا، بھجیا، بھجیا۔ رکھ مگر ایہنوں وی۔ لو جی، میدا ہو گیا۔ چل فیر کی لاؤنا ایہنوں؟ اوہ پرلا چک۔ اوہ کلو والا، اوہ ادھا کلو والا۔ ادھا کلو والا، چلو کوئی نہیں۔ اک بڑا دو لکھیا، 16 لکھیا وا، ایہہ سمجھو کہ کلو آ۔ ٹھیک آ، ٹھیک آ، کوئی رولا نہیں۔ لو جی، گھیو وی گیا۔ لو جی، سندھو سپر سٹور والیاں کول سودا لے لیا، ٹھیک اے جی۔ ہیں؟ ڈن ہو گیا۔ 100 روپیہ تسی چھڈدے نہیں گے۔ ہیں بئی؟ ایہہ میں نال ای مینشن کرنا وی 100 وی نہیں چھڈدے۔ چلو جی، چلیے۔ اوکے۔ میں تاں پروہنا نہیں ہیگا، میں تاں ولاگ بناؤنا پیا نا۔ تہانوں وچ لے کے آؤنا، تہانوں مشہور کردا پیا۔ میں چکدا نا۔ ہتھ پا نا نال۔ ہتھ آ لو بھا جی، پے گیا۔ لا کے باندر کندھ تے، ایہہ اوہ آ۔ لا کے باندر کندھ تے۔ چک لا یار سیمے چاچا توں میرا۔ ایہہ بسم اللہ۔ یار، ایہہ ویڈیو بڑیاں ہے نا جیہڑیاں آ وی ایہہ یادگار آ۔ تسی لڑ پو، نہیں لڑ پو تسی ہن۔ توں یار آ میرا۔ چل ویر نہیں میرا۔ اچھا، ایہدا اودوں دا پیر دکھدا، توں پیر نہ چکنا۔ تے ٹرنا تے پیر نال نا، ایڈا وزن۔ چل میں چک لینا یار، کڈی گل آ۔ میں پچھے وی کڈا کی بھارا سی ایہہ۔ ہیں اوئے۔ ساریاں شیواں چل گئیاں تے آہ رہ گئی آ۔ ایہہ چاچا میرا چکوگا سیما۔ کی آ؟ کی رولا؟ میرے انگل وچ کچھ ہے وج گئی۔ انگل چ تیرے کی وج گیا؟ اچھا، آ جا ہن۔ ہیں؟ نہیں ہوندی کچھ وی۔ آ جا ہن۔ چل چک لا، چک لا، جوان بندہ توں۔ کڈی گل آ۔ چک لو۔ چک لا۔ موڈھے تے رکھ۔ چل آ یار، چکا دے، چکا دے میرے موڈھے۔ ہاں۔ کڈی کو اوتھے گل۔ گل آ کوئی ہیگی۔ لے۔ بس، تھلے نا جی۔ ساہ ای اوکھا ہویا، باقی تاں ٹھیک آ۔ چل، چل، چل۔ لو جی، بہہ گئے آں اسیں ہن بد بھرن۔ واجا بد وکھا دے ساری جی آپدے ویاہ دی۔ چھوہارے، شاہی میوہ، قلفہ ٹافیاں، آہ وا مکھانے۔ مکھانے، تاں آہ سونف، آہ بدام۔ سب توں پہلے آہ لیا آپاں، لے کے وچ دو چھوہارے، اک آہ، اک مچھی، دو چار مکھانے۔ دو۔ ضروری نہیں کہ دو۔ آہ تھوڑا جیہا، آہ تھلے جیہڑے بندے بند کردے پئے، ڈبیاں وکھا اودھر، منڈے ڈبیاں والے وکھائیں ماڑے جیہے۔ سر صاحب، ڈبیاں جیہڑیاں نا صحیح بند کرو میرا پتر۔ ٹھیک اے جی؟ تاں اک بڑا وڈا جیہڑا وا، ہاں۔ لو جی۔ ٹھیک ہے جی، اس کو ایسے ہم کریں گے بند۔ آ لو جی، آہ ہو گیا بند، آہ لگ گیا ڈھیر۔ کو گیا، مینوں تاں تیرے توں ڈر آئی جاندا۔ بھلا کیوں؟ میں کھا وی لینی ہن۔ اچھا، میں تیرے سر تے ای اج پت، توں کدوں میں کھان نئیں دینیاں گلاں۔ ویکھ توں لال کڈھیاں۔ اورے نوں آئیں نا ماڑا جیہا، اورے نوں ہو، اورے نوں تاں ہو۔ یقین من جا، ویڈیو تائے نے ویکھ لئی نا، تیرے ڈانگاں پھیرنیاں اوہنے کہنا توں آپدے نال بھائے سی سارے، تاں توں ایہناں نوں کھواؤنا وی رہیا ہیں۔ پتر، چھیتی چھیتی کر لو، نبیڑ لو ہیں۔ شاہی میوے توڑ توڑ کے رکھی چل وکھرے، تاں بھر لئیے یار۔ فیر تہانوں جدوں سارے آ بھر گئے ڈبے، فیر تہانوں وکھاؤنے آں جی، کیونکہ اسیں کم وی نال نال نبیڑ لئیے۔ اوئے مچھیاں گھٹ گئیاں، مینوں صحیح صحیح دسو، ایہناں دیاں جیباں ویکھو موجے۔ بھائی، ایہناں دیاں جیباں ایہناں دیاں جیباں چیک کر، ایہناں جیباں چ نئیں پا کے بیٹھے مچھیاں؟ ایہہ بھج جانی، میں دس دواں تینوں۔ ایہہ کتھے ہیگی سی نا اک؟ ہوندا پیا سی بھائی جیباں۔ اوئے، بندے دا پت بن جا، مچھیاں تھوڑیاں رہ گئیاں۔ ڈبے آ اینے ہلے بھرن والے پئے آ تے آہ بھرے آ ہلے۔ لو جی، چاہ آ گئی آ، 2 منٹ دا وقفہ تے نیانے ساڈے بہت بیٹھے آ۔ گھگا تے میں حساب لایا ایس لئی آیا سی۔ ایہہ کھان واسطے ہوندا۔ ہیں گھگیا؟ نئیں، ماشاءاللہ یار، ایہہ یار آ میرا، ایہہ میرا جرنیل سنگھ آ۔ ہیں جرنیلیا؟ گھگا سنگھ، گھگا سنگھ کھادا ای جاندا۔ لو جی، اپنا آہ آلموسٹ ایہناں نے بنا تیاں جواکاں نے، تے آہ بھر تیاں وا، تے اک ایدھر وی پیا وا۔ آ کھول ہاں ماڑا جیہا، وکھا میں کنا بھریا۔ لے بھائی، ایہہ 300 ڈبی بھرنی آ جی اج اسیں۔ اللہ رکھے خیر سکھ، ساما صاحب آئے آ، ایہہ پتہ نئیں بھردے آ کہ نئیں بھردے۔ تے مینوں تیرے نا جھٹ جھٹ پچھوں تیرا منہ چلدا نظر آؤندا وچ وچ۔ نئیں، میں تے کوئی شے نئیں کھادی۔ تے وچ تہاڈے کون آ کھاندا وچوں؟ میں حساب لایا سارے رلے آ، ایہہ سارے رلے آ، ہے نا حافظ؟ توں مینوں بندہ نیک لگدا، دس آ ماڑا جیہا۔ سارے رلے نا ایہہ۔ جے اوہناں دی شے گھٹ گئی نا، تے اوہناں نے کہنا تسیں وڈے معتبر بیٹھے سی۔ تہانوں میں دس دواں، تہاڈے کول میں پیسے لینے آ۔ ٹھیک آ، چلو خیر، چاہ پی لئیے۔ چاہ پی کے تاں فیر اگے ودھدے آں۔ سارا نظام کر کے جدوں فل اوکے ہو گیا، تہانوں ہن فیر وکھاؤنے آں آپاں۔ لو جی، بد میوہ ادھا کو بھریا سی تاں ادھا رہ گیا۔ اوہ نا فیر چھیتی چھیتی بھجنا پیا ایں نوں، کیونکہ جمیل آ گیا اپنے کولے۔ مسہری سجاؤنی آ موجے دی، مسہری سمجھدے او نا؟ اوہدا بیڈ بُڈ جیہا سواری دا ہوندا، سجائی دا ہوندا۔ سو اوہ ڈیزائن جیہا وکھاؤن لگا آپاں نوں جمیل، تاں آپاں ویکھدے آں، نالے تہانوں وکھاؤنے آں وی کیہڑا ودھیا۔ فیر اک سلیکٹ کردے آں، نالے موجا آؤندا پیا وا، اوہ وی آ کے آپدا ویکھ لوگا وی کداں the design جیہا بناؤنا وا، پھلاں والا، آرٹیفیشل پھل لاؤنے آ، تازے پھل لاؤنے آ۔ جمیل دے کول تازے وی پئے ہوندے پھل؟ ہاں، تازے پھلاں دی آ۔ تازے پھلاں دی آ؟ ہاں، ہن لا کے آندی آ۔ آ ہن لائی اے؟ ہاں۔ سوہنی لائی اے یار۔ مٹھو کار والے دی۔ کنے دی لائی اے؟ 12,000 دی۔ ایہہ 12,000 دی لگی آ؟ ہاں۔ موجے نوں تاں بھاویں غش پے جاوے۔ ہیں؟ اوہنے اوہ یار پورا دی، اوہنے پتہ کہنا، یار توں نا بیڈ تے دل جیہا بنا دے۔ ہاں، دل جیہا بنا دے۔ چلو خیر، ہور وکھا دے سانوں ماڑیاں جیہیاں یار، جیہڑیاں جیہڑیاں ہیگیاں۔ لو جی، پہلی، دوجی، آہ تاں مہندی واسطے آ۔ سٹیج۔ آہ سٹیج آ۔ اک آہ وا تیجی۔ ایہہ 75 دا پھل آ اک۔ ہاں، گلیڈ۔ ایہہ گلیڈ آ تے موجے نے پتہ کہنے آ، ہن ایداں کر، چار پھل اتے لا دے، چار تھلے لا دے۔ آہ تاں دوجا وا۔ آہ وی ٹھیک آ۔ ایہہ تاں مہندی دا سٹیج آ۔ آہ وی مسہری آ۔ آہ وی ودھیا وا۔ موجا آؤندا تے فیر ای ویکھنا پینا، میں حساب لایا۔ مینوں اک صرف گل دس، اسیں تیرے لئی ویہلے آں؟ کدوں دا آ کے بیٹھا ایتھے؟ اسیں تیرے لئی کنی دیر توں اڈیکن ڈئے آں۔ مینوں صرف اینی کو گل دس دے، میں جمیل صاحب تہانوں اک گل کہی سی، بھلا کی کہی سی؟ دسیو ماڑی جیہی۔ کہ اوہنوں چھیتی پسند نئیں آؤنی۔ نئیں، میں ایہہ نئیں سی کہیا۔ ہن توں ٹوکرا نہ پا۔ میں تینوں کہیا سی ایہنے کہنا، اوئے اوئے اوئے، اک پھل ایتھے لا دے، اک پھل ایتھے لا دے۔ ہن کی پسند کیتی آ؟ ہیں؟ ہن کی پسند کیتی آ؟ اوہ تاں سمپل جیہی ہو جان، نیچے اوپر بس۔ ہاں، وی ایہدے وی پیسے بچ جان۔ نئیں، نئیں۔ ہاں۔ اونے مہنگے پیندی آ وی۔ تے آہ تاں پھل سارے اوتھوں توڑ لیاؤنے۔ میری گل سن اوئے بھا، توں جا، میری گل سن، توں جا۔ آہ جیہڑا دل جیہا بناؤنا نا، ایہی بنا داں گے، اتے چھڑکاوا ای دینا پھلاں دا۔ ڈیزائن کرنا ہیگا وا کہ ہور نال بندہ کی کر سکدا اے۔ نئیں، کیہڑا ڈیزائن کرنا، ایہدے نال کی کرنا توں؟ توں کہہ رہیا ہیگا وا اس ٹائپ دے وچ۔ کیہدے وچ؟ کہ اوپر سارا کجھ بنیا ہووے۔ یار، سوہنا تے لگے نا، پتہ تے لگے۔ میں کہندا میں کہ اس طرح نہ کرے کہ جو وی ہووے نا، صرف نیچے ہووے۔ تھلے ہووے۔ ہاں۔ وی پھل مدھے جان۔ اوہ کہندا بیڈ تے بن جے نا۔ او یار، میری گل سن، پھلاں دی بے حرمتی نئیں کری دی، پیراں چ آؤن گے، اوہ ترن گے تھلے۔ ایہہ کہندا، ہاں۔ اتے لگنے۔ اچھا، بیڈ دے اتے لاؤنے توں۔ او یار، میری گل سن ویر، او چار گلدستے لیا کے نا، چار گلدستے لیا کے بیڈ دیاں نکراں تے لا دے۔ سنا۔ میری گل تے سن لا۔ ہاں۔ بیڈ تے اس طرح کر کے نا بندہ پچھے بھاویں جیہڑی دیوار ہیگی نا، اوہ تھوڑا ڈیکوریٹ کر دیندا اس طرح، جس طرح سٹیج نئیں ہوندا ہیگا۔ اچھا۔ اس طرح۔ اوہ چیز زیادہ سن لئی گل؟ ہیگی آ۔ ہاں، بن جو۔ بن جوگا؟ اوہ چیز زیادہ بیٹر بن جاندی۔ گل سن لا میری، جنے پیسے والی مسہری توں مینوں کہی آ، اونیاں دے وچ ای اوہ سجا کے دینی، پھل ڈبل لا دے۔ ٹھیک۔ لو جی، پیسے تیرے اوہی، تاں سمپل تیری چوائس آ۔ باقی ہن سمجھ گئے بھائی تسیں جمیل صاحب؟ ہاں، سمجھ گیا۔ کہ پھل جیہڑے آ، اوہ آپاں مہنگے لا لینے آ۔ ٹھیک آ۔ چوائس جیہڑی ایہدی مرضی دی، پیسے اوہی جیہڑے توں لینے آ۔ ٹھیک۔ ٹھیک آ جی؟ پیسے دا تاں مسئلہ ای نئیں نا ہیگا، نئیں نا ہیگا۔ مسئلہ ای پیسے دا سارا مرے تینوں۔ مر گیا توں، لٹیا گیا ویاہ کردا ای۔ چلو خیر، ایہہ پسند کر لین استاد جی۔ ہیگا تناں چاراں ڈیزائناں دے وچوں نا، ہر اک اک بندہ پک کر کے نا، ہاں۔ ٹھیک اے نا، اک بنا لے۔ اک، مطلب تناں نوں اک کرنا وا۔ ٹوٹلی صرف بندہ اک نہ کرے۔ تناں دے پیسے وی اک پاسے پا دئیں۔ توں واٹس ایپ کرا لے۔ بس ٹھیک آ، جیہڑا وی ہوندا نا سلیکٹ، تہانوں دکھاؤنے آں وی موجا کیہڑا سلیکٹ کردا ای۔ مینوں پتا کی لگدا، ایہنے سلیکٹ سوٹ کوئی نئیں کرنی، اوہناں تناں چار وکھا دینیاں، اوہناں نوں کہنا، "یار، ایہدے وچوں اک سلیکٹ کر دے یا ایہدے وچوں تناں دے وچوں اک کڈھ کے لا دیویں۔" تاں مینوں لگدا تہانوں مسہری جیہڑی نا آپاں نوں اوداں ای وکھاؤنی پینی سجی ہوئی۔ سو چلو، جے ایتھے ڈیسائیڈ ہو گیا تاں وکھاؤنا، جے ایتھے نہ ڈیسائیڈ ہویا فیر تہانوں مسہری سجی ای وکھاؤں گا میں۔ لو جی، سارے کم کار نبیڑن توں بعد آپاں فیر آ گئے آں جی بید میوے دے اتے۔ ایہہ آ اوہی بندہ وا جیہڑا سویر دا نا دیہہ مار 4.5 کھادی تریا ہوندا۔ میری گل سن لا، اپنی بے عزتی بڑی ہونی آ مگیس۔ بھاریاں چیزاں دے۔ نا یار، ہٹ جا، تیرا مونہہ ای چلی جاندا، میں تینوں یار دساں۔ جیہڑا شاپر پاڑدا اوہ میں کھانا، ہور کوئی نئیں۔ میں جان لگے تیریاں جیباں وی چیک کرنیاں، پتا تینوں ایس گل دا؟ ہاں ہاں، مہتاب صاحب، آہ نویں بھرتی آ گئی اے ساڈے کولے۔ تاں کنے بھرے ہن تیں ڈبے، صحیح صحیح دس؟ تن چار۔ تے اودوں دا توں کی کڑچھ مانجیا بہہ کے؟ بھٹی صاحب۔ سواد لیندا پیا ہوندا۔ سواد لینا، ایتھوں کھانا کوئی شے نئیں، میں تینوں دس دیواں۔ آہ میرے جیہڑا لاگے بیٹھا ایڈا بندہ معصوم آ نا، آہ جیہڑا۔ ہائے، میں صدقے جاواں، کنی معصومیت جھاکدی آ، ہیں؟ تیرے چینل دا ناں کی آ؟ اچھا، ایہہ، اچھا، دیسی، ایہہ منڈے ساڈے آ، ساڈی ویڈیو بناؤندے آ آپدیاں، بہت سوہنیاں ویڈیوز بناؤندے آ۔ دیسی بوائز آ تہاڈا چینل؟ دیسی بوائز آ یوٹیوب تے وی؟ یوٹیوب تے سعد اینڈ بردر۔ سعد اینڈ brothers, SAAD، Saad and brothers. Saad and brothers, دو مولوی جیہڑے پہلے بیٹھے سی عینکاں والے، اوہ ایہدے نال ہوندے آ۔ ایہہ بچے آ، ویڈیو بناؤندے آ۔ سو اوہناں the channel جا کے لازمی سبسکرائب کرو، جیہڑے جیہڑے آپاں نوں پیار کرن والے آ، دیکھن والے آ۔ سو میرے تے اکارڈنگ ایداں ہوندا کہ جواکاں دی سپورٹ جنی زیادہ کرو، جواک، ہاں، پڑھائی دے وچ بہت ضروری آ وی پڑھنا چاہیدا وا، سٹڈی بہت ضروری آ، لیکن جیہڑا بندہ کوئی ہور ایکٹیویٹی کردا تاں ودھیا کردا جے، تاں اوہنوں سپورٹ کرنی چاہیدی آ۔ اوئے، تسیں آپس چ لڑ پو۔ چلو خیر، ایہہ نبیڑ لئیے۔ سو آہ واہوا بھر بھرا ہو گیا وا، آہ وی بھری پئی آ، اوہ وی۔ تاں بس آہ ساڈیاں رہ گئیاں تھوڑیاں جیہیاں ای۔ آہ مینوں لگدا سامان ودھ جانا وا، ڈبیاں ساڈیاں گھٹ جانیاں وا۔ ہیں؟ جیبیاں ہیگیاں۔ جیبیاں تاں فیر ہیگیاں ای آ۔ چلو خیر، ایہہ نبیڑ لئیے اک واری ہن۔ لو جی، آہ سارے بھر لئے آ تے ایہدے وچ پاؤ جی۔ جیہڑا کوئی ویہلا نظر آیا نا، اوہ الگ کر دیو، ٹھیک آ؟ اوئے بندے دے پت بنو تاں جیب چ نہ کر لیو، مجن تاں نگاہ رکھیں۔ لو جی، ایہہ تقریباً نبڑ ای گیا سارا۔ مجھے گٹو اک ہور دے۔ 350 ہونا ایہہ، 350، 400 ہونا لفافہ۔ آہ تقریباً رہ گئیاں وا تے آہ سارا بھر گیا گٹو۔ ہن اک گٹو ہور چاہیدا تے ہن آپے گھر والے پا لین گے۔ آپاں چلیے جواکو باہر۔ آ جاؤ میرا بھرا۔ اسیں بہندے، توں چل جا۔ نئیں نئیں، تہاڈا میرے تے اعتبار ای نئیں گا، جیہڑا میں سامان رکھیا نا بچا کے، ایہہ مینوں تہاڈا کوئی اعتبار نئیں۔ آ ویکھ کھڑا ٹھگ، او ٹھگا۔ ہاں جی۔ ہیں، ہاں جی۔ ایہہ ویکھیں باندر۔ چلو ڈن ہو گیا، آ جاؤ چلیے۔ لو جی، بید شید بھر کے باقی سارے کم شم نبیڑ کے آپاں ہو گئے اج ویہلے۔ سو اج دا جیہڑا ولاگ آ ایتھے ای اینڈ کردے آں۔ ختم شد ہو گیا۔ ویاہ والے گھرے شروع کیتا، ویاہ والے گھرے جیہڑیاں اوہدے کہن آکوں ختم کردے پئے آں۔ لائٹاں مار کے وکھا ماڑا جیہا ایدھر یار۔ آئے ہائے، کیا بات آ۔ سو باقی گلاں باتاں جیہڑیاں ہون گیاں سویر والے نویں ولاگ دے وچ، نویں کہانی، نویں لوک، نویاں گلاں باتاں سویرے نویں ولاگ چ۔ سو اج دا ولاگ کردے آں اینڈ، ختم کردے آں۔ سو چینل نوں کر لو سبسکرائب۔ بہت شکریہ، اللہ حافظ۔